إله إلا الله وحده لا شريك له ذو الجلال ونشهد أن من لا نبي بعده ولا رسول إلى يوم الزلال أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے دنیا دے آخری دور وچ تمام انساناں دی فلاح دارین اور سعادت کونین دی خاطر بذریعہ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم انسان دی بخشش اور مغفرت واسطے بہت نہایت ہی آسان اور سہل ترین قسم دے نسخے تے قانون نازل فرمائے اور اے بخشش انسانی واسطے قانوناں دا آسان ہونا اے خصوصیت صرف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی اللہ پاک نے بنائی ہے اور کسے پیغمبر نو اے چیز نصیب نہیں ہوئی. اتنے آسان قانون بنائے انسان دی بخشش واسطے کہ خود انسان بھی اگر سوچے تو اس کا تصور بھی دماغ وچ نہیں لے آ سکتا. جو آسانیاں امت محمد رسول اللہ نو نصیب ہیں اتنی آسانیاں اور کسے پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئی. 1,24,000 یا کم و بیش پیغمبر دا علیہ الصلوۃ والسلام دا دور ختم ہوتا ہے تے جو ہی دور آندا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا انج معلوم ہوتا ہے کہ اللہ پاک انسان دی انتظار وچ ہے کہ کہڑا وقت ہے کہ انسان چاہے اگر تو میں اکھ دی جھپک دی دیر تو بھی پہلے اس دے گناہ معاف کر دے. یہ خصوصیت صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو حاصل ہے اور کسی نے. 1000 سالہ گناہ گار ہے انسان، اس دی عمر 1000 سال تک چلی گئی. گناہ کردیا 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 ہٹ پیا ہے، کھپ گیا ہے، تھک گیا ہے، مک گیا، مگر وہ چاہتا ہے کہ کسی طریقے نال میرے نام اعمال دا معاملہ انج دھل جائے، انج صاف ہو جائے
1000 سالہ زندگی دے دور وچ کسے ایک لمحے تے لحظے دے اندر بھی اگر تصور اس دے دماغ وچ آ گیا ہے کہ میرے پلے گناہ نہیں ہونے چاہیے تو اتوں اللہ رب العزت دا آوازہ لٹک رہا ہے، صاف آواز ہے، انی غفار لمن تاب۔ سوچ رہے ہیں کہ تو سوچ رہے ہیں، مینوں سوچن دی ضرورت نہیں۔ لمن تاب، 1000 سال دے بعد تاب، 100 سال دے بعد تاب، کروڑ سال دے بعد تاب، 60 سال دے بعد تاب۔ تاب دا ایک ہوندا ہے آب تے ایک ہے تاب۔ تاب دا معنی ہوندا ہے اپنا سارے دا سارا رخ پھیر کے تے ہکے پاسے توجہ کر دینا۔ اللہ فرماندا ہے چاہے تو میرے حق تباہ کیتن، بندیاں دے حق تباہ کیتن، کفر دی زندگی میں تیرا سارے دے سارے مرحلے گزر گئے، ہن تو مایوس ہو گیا ہے، تھک چکا ہے، کھپ گیا ہے، بالکل مک چکا ہے، بالکل تیرے وجود تے آزاد اندر سقت تے قوت تے شکت تے شوکت تے طاقت نہیں رہی، بے شک کوئی بات نہیں، کسے شریک یا کسے غیر دے دیرے تے تینوں جان دی تکلیف میں نہیں دیندا۔ تابا توجہ کرنا تیرا کم تے 1000 سال دے گناہ تے میرے مار دینا میرا کم۔ یہ چیز اور کسے امت نو نصیب نہیں۔ یہ ہے خصوصیت صرف محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی۔ حتیٰ کہ بہت بڑی برائی ہو گئی ہے ایک انسان کو، مگر برائی کرنے دے بعد اس نو اتنا پچھتا آیا ہے، اتنا فکر تے اتنے سوچ دی گہرائیاں کھائیاں دے اندر اس نے ہوتا لگایا ہے کہ ہن شک نہیں میں نہیں بچنا، میرا دین بھی گیا تے میرا ایمان بھی گیا۔ چلا کے رو کے محمد رسول اللہ دی خدمت چاہتا ہے کہ یا رسول اللہ میرے کو یہ جرم ہو گیا ہے، مگر وہ پچا نہیں سکیا، لکا نہیں سکیا، رسول کریم کے سامنے بات اپنی صاف ظاہر بیان کر دیتی ہے، کیونکہ ایمان دل چ موجود ہاں، ایمان دل چ موجود ہوئے تے آدمی برائی کر کے پچا نہیں سکتا، جب تک اس دا کھاتا مٹوا نہ لوے اس وقت تک چین تے سکون نہیں آتا، کیونکہ دل دے ہر گوشے وچ ایمان دیاں گہرائیاں موجود ہیں، اس واسطے وہ برداشت نہیں کر سکیا، آ کے کھلم کھلا دربار رسالت وچ پیش کر دیتا تے اجوی نہیں کہ وہ کلیاں چھڈ کے آکھیا اس نکھیڑ کے یا رسول اللہ میرا ایک عرض سنو، صاف صاف کھلے لفظاں تے میدان ہے، بہت بڑا جرم ہے، دوسرے دے حق دے اندر دخل اندازی دینا بہت بڑا جرم ہے، غیر محرم نال چھیڑ چھاڑ کرنا بہت بڑا جرم ہے، مگر نبی محترم صلی اللہ علیہ وسلم فرماندے چپ کر کے بیٹھ جا، جڑے لے او چپ کیتی کلا تو کیوں حال حال کرتی ہوئی ہے، چپ کر۔ مگر وچے وچے اللہ دا پاک پیغمبر اپنے اللہ دے عجز و نیاز پیش کر رہا ہے، اللہ اس شخص دے ایمان دے اوتے ڈگ لگی ہے، داغ پائے گیا ہے، یہ برداشت نہیں کر سکیا، ورنہ ہزارہ لوگ ان گناہ تو گناہ کر دیں تے ہڑپ کتی جاندے، کسی نو پتہ ہوئے تے دسے تو اے جرم کیتا ہے تاں وی دن مینوں قرآن دی پٹ پوے جو میں کیتا ہوں، مگر ایمان دی علامت ہے کہ جرم آ گیا ہے مگر جرم اپنا چھپایا نہیں، اپنا جرم کر کے جڑا چھپاندا ہے اس دے بے ایمان ہون دی علامت ہے، جڑا جرم کر کے تے اعلانیہ اپنے مالک دے دربار دے اندر جھکن دی کوشش کردا ہے یہ اودے ایماندار ہون دی علامت ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم پریشان نے، نماز کا ٹائم ہو گیا، وہ روندا رہا ہے، نماز میں شریک ہو گیا ہے، نماز کا سلام پھریا ہے، رسول کریم فرما دے وہ کتنے گیا بندہ جڑا روندا راندا آیا ہے، وہ اٹھ کے کھڑا ہو گیا، آخر لگا اللہ پاک فرما رہے ہیں، نبی کریم فرما دیں کہ خدا بندے قدوس میری طرف پیغام بھیجیا ہے کہ جڑا جرم کر کے آیا ہے سچے دل نال روندا آیا ہے، مزید انہوں تکلیف نہیں دینی، نماز با جماعت ادا کرنے نال پچھلا جرم میں معاف کر دیتا،
اتنے آسان قانون اور کسی پیغمبر دی امت نو نصیب نہیں ہوئے. 1000 سالہ 100 سالہ زندگی دے کرتوت ان بدکاریاں ہن پر فتن دور دے اندر بد کماشین بد چلنین بد عملین عیاشین غدارین مکارین عیارین سب کچھ ہے. مگر جدو بھی تاب جدو متوجہ ہو گیا اپنے مالک دی طرف اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے نسخے عطا کیتے کہ تاب او دی جگہ تے ادو اے تاب ہویا ہے ادو او تاب ہویا ہے. انی غفار لمن تاب. توجہ کرن دی دیر ہے اللہ دی طرف مغفرت نازل کرن دی دیر کوئی. ایڈے غفور تے اتنے کریم خدا دے دربار جرم کر کے معافیاں نہ منگنا واقعی اس آدمی جیسا کافر بھی خدا دی مخلوق کوئی نہیں جس نو اتنی سستی رحمت اللہ پاک دی ملے تے پھر اپنے جرماں کو باز نہیں آندا. جرم تو جرم کردا جاندا ہے توبہ نہیں کردا بجائے توبہ دے الٹا ہو اس دے اوتے پانی آب یاری کر رہے اپنے جرماں تے اپنی بد کرداریاں دی. بہت بڑا بد نصیب انسان ہے. بہرحال اللہ پاک نے انسان دی مغفرت واسطے دور محمد الرسول اللہ دے اندر جڑے قانون تے ضابطے نازل فرمائے وہ ایسے آسان ترین تے سہل ترین تے سوکھے کہ انسان دی محنت نہیں لگتی. گناہ کردیا پھر بھی محنت کرنی پیندی ہے مگر معاف کراندیا محنت نہیں کرنی. جتنی محنت انسان گناہ کرن تے کردا ہے اتنی محنت بھی معافی منگن تے نہیں لگتی. اتنے آسان قانون بیان کیے. ہوں دوسرا رخ لو جنہ لوگوں نے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت تے رسالت نال ایمان لیا دائرہ ایمان تے اسلام وچ داخل ہو گئے. اتنے البتہ محنت آئی. اتنی محنت کرنی پئی ہے انہوں نے. اللہ جانتا ہے جی وہ محنت اج سانو کرنی پی جائے تو سڈے وچ ایک بندہ ہی ایماندار ثابت نہ ہو سکے. ازمائشہ تو ازمائشہ فتنے تو فتنے انقلاب تو انقلاب. دو فتنے تے ازمائشاں ایسا آئی اس دور دے اندر جس وچ اوے لوگ ہی کامیاب ہو گئے جنہوں ہاتھ لگے محمد الرسول اللہ دے. ساڈے تواڈے جہا کوئی جنا ہوندا تے کدوں کنا اسلام نو چھوڑ کے نس گیا. ایک آزمائش اس وقت آئیے جدو اسلام قبول کر رہے تے دوسری آزمائش اس وقت آئیے جدو محمد الرسول اللہ دے موت آئی. ایک کٹھن مرحلے اسلام دے اندر ایسے گزرے کہ جتنا ہی مغفرت تے بخشش دا قانون اللہ نے آسان بنایا اتنا ہی اسلام دے دائرے چ داخل ہو کے ایمان اپنے دی حفاظت کرنا مشکل ترین بنا دیتا انہاں لوگاں واسطے تاکہ آون والیاں نسلاں واسطے اے نمونہ عمل بن کے دکھائیں. کائنات آون والی نو میں دس سکاں کہ لوگوں انج ہوندا ہے ایمان قبول کرن دے بعد ایمان دیاں چادراں دی حفاظت کرنا جویں محمد کریم دے شاگرداں نے حفاظت کی. اسلام وچ داخلہ لے رہے ہیں تے ہر پاسے بھرمار فتنیاں دی تے مصیبتاں دی. لوگ مصیبتاں دیون والے تکلیفاں دین والے. ابو بکر صدیق آ رہا ہے, عمر فاروق آ رہا ہے, اپنی واری تے اپنے نمبر تے حضرت عثمان آ رہے ہیں. ہر شخص اپنے اپنے نمبر دے اوتے اپنی قسمت دے تقاضے تے فیصلے دے مطابق وہ داخل ہونا چاہتا ہے اسلام وچ. مگر اگوں مصائب بلیات ازمائشاں کٹھن مرحلے قتل عام کشت و خون فتنے دی بھرماٹ گھبراہٹ دی بھرمار ہر پاسے انج معلوم ہوتا ہے چار چفیر. صرف اکیلا وجود صدیق اکبر دا ہے, کلا وجود عمر دا ہے, اکیلا وجود عثمان دا ہے, اکیلا وجود علی دا ہے, اکیلا وجود بلال دا ہے, اکیلا وجود خبیب دا ہے. تے چار چفیر 14 طبق دی کائنات انہوں حرف کرن واسطے تیار ہے. ساری دنیا بھی مخالف. تے پھر کمال ہے کہ تو اللہ پاک بھی اعلان کر دے میرے پیغمبر جڑے آ رہے ہیں مطلب کسی مغالطے چ پہ آندے ہوئے انہوں بھی آکھ دیو تسی
آندے تے پیو تے میں تانوں گھوٹ گھوٹ کے تے تہاڈا کچومر کٹ دینا ہے، تہاڈے اوتے اتنے مصائب نازل کرنے نے، دنیا بھی تانوں تکلیفاں دے گی تے میں بھی تانوں تکلیف دیاں گا۔ پجالے دا سودا ہے، جے پجدا پوندا ہے تے میرے محمد نال آؤ، نہیں تے ہنے ہٹ جاؤ۔ ایمان نال دسو، ایک آدمی اپنے ایک مالک دے آسرے تے سہارے دے چلدا ہے کائنات دے سامنے، کائنات بھی مخالفت کر دیے تے جڑا خود بھیجن والا ہے جے آسرے تے بھروسے تے کام کر رہا ہے وہ بھی اتو اعلان کر کے آتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ والا بلے بلے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ دنیا 36 لاکھ نہیں 34 لاکھ دی آبادی آس پاس یہ جان لین واسطے تیار ہے، کس ابو بکر دا وجود مٹا دیو، عثمان دا وجود بولو اجے بولن دی اجازت ہے تو علی دا وجود مٹا دیو، سکا چاچا حضرت عثمان نو رسیاں نال جکڑ کے ٹنگڑی مار کے وجود دے اتے پت پکا کے گڑ دی اتے پلٹیندا ہے، مکوڑیاں تے بھٹھویاں دیاں کھڈاں تے ون کے بہیندا ہے، اتوں چھمکا نال چمڑی ادھڑیندا ہے عثمان دی۔ اللہ چپ کر کے بیٹھا ہے، اتوں آواز آندی ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ۔ دنیا اسلام قبول کر دی، محمد کریم دے شاگرداں نے جنہیں اسلام قبول کیتا ہے وہ دی نظیر تے مثال، اسے واسطے محمد کریم دے صحابہ دا ایمان معیار حق و باطل دا، جڑے لوگ معیار حق نہیں مندے انہوں حق دے نزدیک بھی اللہ نہیں آن دینا۔ دنیا بھی ظلم کر رہی ہے، ستم دیاں بھٹیاں تتیاں ہوئیں، ابلدے شولیاں دے اتے لٹائے جا رہے ہیں، تپدے پتھراں تے لٹائے جا رہے ہیں، چھمکا مار مار کے کچی معصوم چمڑی نو ڈھیڑیا جا رہا ہے، سارا کچھ کیتا جا رہا ہے تے انہاں نو ہکو بھروسہ آئی کہ وہ مالک تا ویٹھا پیا ہے۔ کون ویٹھا پیا ہے؟ وہ تا مہربانی کرے سی، مگر مالک دی رو آواز آندی او میرا در یتیم محمد امین صلی اللہ تعالی علیہ وسلم انہاں نو آکھ دے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ اے میرے پاک پیغمبر مر کا مت اے سمجھن یہ مکے والے دیاں طرفوں مصیبتاں وت جان چھٹ وئی سی، ہو سکتا ہے مصیبت مک ونجن او دے بعد کوئی خوشیاں نصیب ہو جاویں، سانو دھن تے دولت مل جاوے، اجڑے ہوئے ساڈے علاقے اللہ واپس کر دے، ساڈیاں جائیداداں اگے نالوں بھی زیادہ ہو جاویں، ساڈیاں اولاداں پہلے نالوں بھی باہر رونق ہو جاویں، ساڈیاں جاگیراں نو زیادہ رنگ لگ ونجے، ساڈیاں کلہوٹیاں وچ دانے اگے تو زیادہ آ جاویں، ساڈیاں بے روزگاریاں نو اللہ رنگ لا کے اتوں پکے پکائے کھانے نازل کر دے، مر کے دا ہنیا ہنیا ہے خیال اگر آونا چاہے تا کڈ چھوڑ، چٹے رڑے تے ملن دی کوشش کرن ساڈے کول کئی شے نہیں ہونی۔ وَلَنَبْلُوَنَّكُمْ
بشیء من الخوف، جے انہی اعتبار نام نے تا میری طرفوں قسمہ چاہ کے آنکھ میرا پیغمبر، میرا اللہ پیادا ہے والا نبلونکم، مینوں خدا ہون دی قسم ہے میں تانوں بھیچ کے تانوں جھپیڑے دکھاں دے کے بڑے بڑیاں مصیبتاں دیاں گنگور گھٹائیں چلا کے بڑے بڑے گھٹا ٹوپ چلا کے بڑے بڑیاں توپاں اپنی آسمانی مصیبت دیاں بھیج کے میں تانوں خوف ہی دیوانا ہے، میں تانوں بھوک بھی دیونی ہے، تواڈے پلے پلائے پتر بھی میں ٹردیاں دی جد لائے لونی ہے، تواڈی اکھی دے سامنے معصوم بچیاں دیاں شرماں وچ نیزے مروا کے اتاں لٹکا لینا ہے، تواڈیاں معصوم دھیاں دے بازو کٹوا کے تیرے تے لٹا کے تپدے پتھراں نوں تے سینے دے کٹا کے تواڈیاں چمڑیاں میں چھلا لونیاں، اس واسطے مار کے نو آکھ متا سمجھن جو دنیا چھڑا تکلیفاں پئی دیندی ہے، مینوں اللہ پاک ہون دی قسم ہے میں بھی انہاں دیاں کھلڑیاں لہا لونیاں نہیں، مار کے نو آکھ جے ادے اسلام لے آندے ہو ادے تے میں ایہو کچھ تواڈے نال کرنا ہے، جے تانوں سودا پجدا ہے تے ایمان قبول کرو ورنہ تواڈا ساڈا سانگا نہیں رہ سکدا، ہن ول ونیو پیچھا کوڑے رون نالوں چپ چنگی ہوندی۔ گل سمجھ آندی پئی نہیں؟ سب تو کٹھن مرحلہ وہ جدو اسلام کی ابتدا چلی تے پھر سب تو مشکل مرحلہ آیا ہے جدو اسلام دی بنیاد تیار کرنے والا دنیا تو فوت ہویا ہے، موت آئیے، اللہ دے پاک پیغمبر ٹرن، اے دو فتنے تے دو اضطراباں، دو پریشانیاں تے دو مصیبتاں ایسیاں ہیں جڑیاں اللہ تے اللہ دے رسول نے وج گج کے بیان کیتیاں اور امت دے ایمان دی ازمائش نہ دو دٹے پیدا ہوئے کہ کون یہ جے وقت ایمان محفوظ رکھ سکتا ہے تے کون نہیں رکھ سکتا۔ جہان ہل گیا ہے، انسان ہل گیا ہے، دل ہل گیا ہے، اللہ دا عرش بھی ہل گیا ہے، انہاں دو فتنیاں تے دو انقلاباں، قسمت اللہ کوئی توڑ چڑھے۔ اللہ دے پاک پیغمبر سناندن اللہ پاک دا فرمان تے اعلان سن لو میرے ساتھیو، اسلام دے وچ تا آون دی کوشش کر رہے ہو پر اللہ پاک تا قسمہ چاہ کے آکھرے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، بھوک بھی دے تواڈے سانب کے رکھے ہوئے مال چنگے بھلے راتی رکھسو تے صبح سویرے بالکل چٹ ڈگر ہوئی سی، نقص من الاموال والانفس تے تواڈیاں جاناں میں مکا دینیاں، والثمرات تے تواڈے جڑے باغ پھلے پھلے تواڈے کھیت پھلے پھلے ہوئے لہ لہاندیاں ہوئیاں بوٹیاں سر سبز و شاداب باغ تواڈے کھیت تواڈے اناج تے غلے تواڈے فروٹ سارے دے سارے میں ختم کر دیونے ہی نے، نہ ادو کوئی تواڈا سجن رانا ہے نہ ادو کوئی سجن رانا ہے، مار کے تو پوچھے ایمان اللہ سودا پجدا ہے کہ بولو اے پجدا ہے کہ کوئی نہ۔ اللہ دے پاک پیغمبر جڑے ویلے آیت سنائیں صحابہ کرام اللہ اگے چیخا مار کے روندے آن بازے لوگ اگے تا تڑپ دے آن جو متا اللہ دا فیصلہ کوئی جلدی آ جاوے، جڑے ویلے اللہ پاک دے آسمان دے فیصلے دیاں دھمکیاں یہ سنی گئیاں رونا بند کر دیتا ہے، ہنجو سٹنیاں ختم کر دیتیاں، اس لے آدن اللہ دے پاک پیغمبر انا للہ و انا الیہ راجعون، اللہ پاک نو ساڈی طرفوں ہی دے چھوڑ اطلاع، اللہ سیاں اے زمین تیری ہے، جویں پٹھے سیدھے حل واندے نہیں انہیں چلا لائے، جویں بلڈوزر مصیبتاں دے چلاونے نہیں چلا کھن، اے تا تیرے ناں تے اساں ویچ چکے آئے، سودا جو تھی گیا ہے، زمین اپنی پارنی تے چیرنی ہے، ساڈا تا کچھ نقصان نہیں، اسانو تا اے دل حسن آئین، دو وچوں ایک نیکی ضرور مل ونجنی ہے، دنیا نو آکھ دے کہ ظلم کرو آپ بھی شروع ہو جڑا کچھ یا ہور تا کچھ نہیں، ساڈی جان لونی اللہ پاک نو آکھ جے جان لون نال بھی تو راضی تھی ونجے ساڈیاں لکھاں جانا قربان نہیں، جے کر جان کھن کے وت بھی راضی تھی ونجے وت بھی سودا سانو سستا ہی آکھ دے اللہ پاک نو، جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دے اگے ایہو جیاں آوازاں اٹھیاں ایہو جے اعلان ہوئے، اس ویلے اپنے اللہ پاک نو آکھے محمد رسول اللہ، اللہ پاک مار کے دے سینے تیار
تیار ہیں، انہاں دیاں جائیداداں تیار ہیں، انہاں دیاں اولاداں تیار ہیں، او دے ماں پیو تیار ہیں، او دے معصوم بچے کسن واسطے تیار ہیں، سارا کچھ تیار کیتی کھلے نہیں، جویں مرضیاں سی انہاں انہاں دے اوتے اوڑا مار، انہاں انہاں دے اوتے جھنجراں چلا، انہاں انہاں دے اوتے تیغاں چلوا، انہاں انہاں دے اوتے برچھیاں چلوا، انہاں انہاں دیاں چپڑیاں ادھیڑ لائے، اللہ پاک مار کا ہٹن واسطے تیار کوئی نہیں ہوندے۔ اس ویلے اللہ پاک فرماندا ہے بشیر صابرین، ہوں میں اللہ دی طرفوں انہوں مبارک چا دے، انہوں مبارک دے کے مت انہوں اعلان کر اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ انہوں خوشخبری سنا، او میرے بندیو، او میرے ساتھیو، کہ تو انہیں طرح نیتی کھلے ہو، انہیں سینہ ٹھپی کھلے ہو، انہیں اللہ دے امتحانہ دے اگے اپنی جان وچھائی کھلے ہو، اللہ پاک بھی مینو آتا پیا ہے انہاں مارچے نو خوشخبری سنا، جے تساں انج نیتی کھلے ہو تا میں بھی ایک نیتی کھلاں کیڑی ہے صلوات من ربہم ورحمہ، انہاں دا مقام تے مرتبہ میں بھی اتنا بلند کر چھوڑیا میرا محمد، جتھے تیرے اوتے درود بھیجے سا تیرے صحابہ تے بھی درود نال بھیجے۔ کئی سمجھ لگتی پئی پیچھے آئی بائی شائی نہ کرے آئے وقت تھوڑا توجہ کرو، پہنچنا سے ہو موت دی سران دی۔ لوگ اتنے ایسے آئے، ازمائشاں ایسی آئیں جتھے تیرا میرا کام اللہ جانتا ہے، تواڈے ساڈے وچوں اگر کوئی ہوندا نا اتنے بھاویں مولوی صاحب تے بھاویں کوئی پیر صاحب تاں چھکے چھٹ جاندے۔ اے انہاں بندیاں دا کم ہے جنہاں جمال محمد تے نظر ماری ہے۔ اللہ اللہ پاک جڑے ویلے فرمایا ہے اولئک علیہم صلوات، جڑے ویلے آیت سنی صحابہ کرام نے سارے غم مٹ گئے، ہتھوں دل سرے ہو گئے، رونق پکڑ گئے، آکھن لگے شکر ہے ایک جان جڑی ساڈی اپنی بھی نہیں، ساڈی کہندی ہے یہ جان دی ہوئی تو اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، اے جان دیتی اسے آپ یا جان اپنی جان دیتی ہوئی، یہ گھن کے یہ سودا ساڈے نال پکیندا ہے تیارو جلدی کرو دے چھوڑو ساڈا گھاٹا ایسے کوئی نہیں، اسے بھی دیتی ہوئی ہے، یا اپنا مال ترکا اپنا دیتا ہویا یہ گھن کے بھی جے ہمیشہ بھی سلو کرنا چاہتا ہے اللہ پاک تے نال نال ہور بھی نہیں بلکہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ اللہ دیاں رحمتاں بھی، اللہ دے درود بھی، اللہ دیاں تعریفاں بھی، ثناؤہ عند الملائکہ، جتھے اللہ پاک فرشتیاں نو اکٹھا کر کے اپنے محمد کریم دی تعریفاں کریندا ہے، آدا ہے میرے محمد دی ٹور تے شابت، میرے محمد دی رفتار تے شابت، میرے محمد دے گفتار تے شابت، میرے محمد دی اکھ تے شابت، میرے محمد دے پسینے آئے تے شابت، میرے محمد دے ٹور تے شابت، میرے پیغمبر دے سمن تے شابت، جتے اللہ پاک اپنے محمد رسول اللہ دیاں تعریفاں کریندا ہے، اتھے محمد دے صحابہ کرام دا بھی بھوگ نال چگتیندا ہے، آدا ہے میرے محمد دے ابو بکر دی ٹور تے شابت، میرے محمد دے عمر دے ویکھن تے شابت، میرے محمد دے عثمان دے حیا تے شابت، میرے محمد دے علی دے ولی ہون تے شابت۔ اللہ پاک فرماندا ہے صلوات من ربہم ورحمہ، ایو جے بھیچے وچوں، ایو جے جھپیڑے وچوں، ایو جیاں بھٹیاں وچوں، ایو جیاں ولیتاں وچوں، ایو جیاں پیسے وچوں جڑے توڑ پار چڑھ گئے میرے پیغمبر، ہن وی جے میں انہاں نو درود و سلام دے تحفے نہ دیواں تے سنگت لگی دا کوئی مزہ کوئی۔ اللہ اللہ، ہر پاسوں مصیبت، ہر انداز مصیبت، ویکھن تا مصیبت، ٹرن تا مصیبت، چلن تا مصیبت۔ عشق دی منڈی لگی کھلی ایک میدان کارزار لگا ہوا ہے مکے دے اندر، جہڑا ہی آندا ہے وہ رو رہا ہے، جہڑا ہی آندا ہے محمد کریم دی طرف
وہی اپنے چمڑیاں چھلائی کھلوتا ہے، لوہے دیاں ککھیاں پیاں پھری دیاں، لوہے دیاں تو تاجمیاں جان بوجھ کے حرام کھاندا ہے، جان بوجھ کے محمد کریم دے ساتھیاں نو بکواس کریندا ہے، جان بوجھ کے وڈے پھپھڑ والا کافر جان بوجھ کے محمد کریم دی جماعت نو بک بک کر کے اپنی زندگی گزریندا ہے۔ او بھی دور جڑا محمد رسول اللہ دی اس جماعت دے اوتے آن کے گزریا ہے جتھے اللہ دے پاک پیغمبر بھی رو رو کے اللہ نو آدل اللہم ہذہ اصابۃ قلیلۃ، او میرا اللہ میری مٹھی بھر جماعت تو میرا رب جلیل ہے، نالے میرا دلیل ہے، مینوں بنایا تو اپنا خلیل ہے، میری جماعت قلیل ہے، نہ کر ذلیل ہے، تو میری دلیل ہے، اج لگا ہویا بدر دا منگیل ہے، جال بار دے سارے مکان او میرے اللہ پاکا صدیق برا کے موڈا پھد کے اٹھائندا ہے، قد اللہ تعالی رب کا یا رسول اللہ، اللہ دے پاک پیغمبر اج کیوں پہ وڈے جیجڑیاں تے منتا کرن دے ہو، اللہ پاک تانوں ذلیل نہیں کرن دیندا، اللہ پاک تانوں شرمسار نہیں کرن دیندا، اٹھی میرا پیغمبر سے اٹھا، اسا بھاویں تھوڑے بھی آئے تیرے توڑی دشمن کدے نہیں پہنچدا، جے توڑی صدیق دا بوڑا بھی رہ گیا محمد دے وال نو تکلیف کوئی نہیں دے۔ اللہ اللہ مجبور ہو کہ محمد رسول اللہ فرمانے تلکا دے تلکا یا صدیق، او صدیق اج ویڑ چھڑ تھی گئی ہے تیری میری، غار دے اندر میں تینوں تسلیاں دتیاں ہن تے جہاد دے میدان وچ تو مینوں تسلیاں پیا دینا، ویڑ چھڑ ہو گئی۔ اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ تے ایمان لے آونا اس دور دے اندر اللہ پاک نے تائی محمد دی صحبت واسطے انہاں نو چنیا ہے، اختار اللہ لے صحبت محمد دی صحبت واسطے انہاں بندیاں نو چنیا ہے جڑے لوہے دے تنان پر جنہاں دے ایمان تے جانا لوہے تو بھی زیادہ سخت ہیں، لوہے دیاں کٹیاں تا گھس ویندیاں، تلواراں تا گھس تے ٹوٹ گئیاں، لاٹھیاں تا ٹوٹ گئیاں، پتھر تا گھس گئے، مگر محمد کریم دی سنگت تے صحبت وچ بیٹھن والے لوگاں دے ایماناں نو داغ تے عیب تے ڈگ نہیں لگا۔ اللہ اللہ ایمان تا ایمان رہ گیا، تینوں سانو تا انہاں دے پیچھے جان دیونی پوے تاں ہی تیار ہے، تیار ہے۔ جلے سن گا وقت آ گیا جہاد دا، آجا میں ٹکر تو کھا دیا وہاں روٹی کھا کے وال یہی منہ دکھائی سی دیہڑے قیامت دے خدا دے دربار جو مسلمان ہاں کمال تو ہن جڑے عین پھٹی دے وچ کھلے، ایک اٹھ دا منہ اس پاسے کیتا گیا ہے، ایک اٹھ دا منہ اس پاسے کیتا گیا ہے، ایک اٹھ دے پٹ نال مائی دا ایک پیر بدھا گیا ہے، دوے اٹھ دے پٹ نال مائی دا دوا پیر بدھا گیا ہے۔ ابو جہل خنجر لائے کے سامنے آیا کھلائے، آ کے آتا ہے او سمیہ سوچ گن تیرا کیڑا اشر ہوندا پیا ہے، میں اس اٹھ نو ادے چھمک چا مارنی ہے، اس اونٹ نو ادے چھمک چا مارنی ہے، انہاں ادے بھجنا ہی اس ادے بھجنا ہی، تیرا وجود ویکھ لائے دو پھاڑیاں چری ونجنا ہے، ہوش کر محمد کولو تینوں کیڑی چیز ملنی ہے، محمد کریم کو دولت کوئی نہیں، 12 دن تڑیو دے اپنے چولہے چ بھا نہیں ملدی، تیرا ٹاکیاں چمڑے دیاں دے اپنے کرتے نال لگی ہوئی ہیں، چٹخارے والی جتیاں کوئی نہیں، زری در دے خسے کوئی نہیں، پگر سر تے کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر اس وقت ہی ہو جائے معذور تے مجبور تسا کیڑی دولت تے دھن دے تے لٹ پٹ گتی کھلے ہو، حیا کر تے ہوش کر، او اگو چپ کر کے سن کے جواب دیندی ہو نا مرادا تیریاں نظراں اتے اتے ودیاں ساڈیاں نظراں وچ پار پہنچ گئی، تو نہ میری جان دا خطرہ ہے، مینوں ایمان دا خطرہ ہے، لکھاں جانا لگیاں ونجن پر ایمان تا منڈیاں تو وکدے ہوئے کدوں نہیں ملدے ہوندے، جانا تا وت مل ویندیاں، ایک جان نہیں تے دوئی جان آ گئی، مگر ایمان کدی وکدے بازار چ نہیں لبدے، ایو جا ترکا خون لگدے، جانا لگدیاں، مقام لگدے، جائیداداں لگدیاں، جاگیراں لگدیاں، ڈالر تے شاہیاں لگ ونجن، سارے 14 طبق لگ ونجن، ایک جان بچ ونجے، جان دے نہ بچے تے ایمان بچ ونجے، ایمان بچ ونجے پورا جہان
دیون واسطے تیار ہاں او بوا دا اجڑ توڑی دکھا جو کچھ نہیں او مصیبت دا پے تاں کھلی تو دی کار تے چاک مرے نہیں اللہ دے پاک پیغمبر دے منن والی آتھیے ان میری گلاں تے تینوں اعتبار نہیں آونا اللہ دی لعنت پوی اپنا کر گزر فق دے مان تکان تیرے کولو وچ دیونا ہی دے چھوڑ میری نظر توڑ توڑی پہنچیاں کھلیاں اگا انما تقضی هذه الحیات الدنیا یا دنیا دی حیاتی ہے اے انج بھی مک ونجنی ہے بسترے تے مک ونجنی ہے نرم و گداز پہلیاں تے مک ونجنی ہے تے نال میدان جہاد تے مک ونجنی ہے میں آتھیا میری مک تے ونجنی ہے مکے تا اس مقام تے مکے جتھے تو جاتی پا کے ویکھن والی رحمت ہوے اللہ پاک اللہ مار دیتی ہے چمکا ایک کوٹھی انج بھج وگیا ہے کن مائی دے وجود دو پھاٹ چری گیا جے تھوڑی روح وچ رہا تھوڑی ایہو آواز آندی رہی اللہ اکبر لا الہ کون اس بنتی پھٹے چ وڑدا ہے اج جڑے محمد کریم دے جماعتیاں نو بھوک دین ویکھو آگے او پیچھے پلیت مادر پدر پلیت دھوپ چھائی چ پلیت ہر انداز وچ نجس تے پلیت مگر محمد کریم واسطے اللہ نے جماعت او چنی تے پسند کیتی جس جماعت دیاں توڑا دیاں قسماں بھی اللہ پاک نے آپ کھادیاں قرآن پاک اللہ تا اللہ پاک فرماندا ہے توجہ ہے نفری تھوڑی ہے تعداد تھوڑی ہے مگر لوگوں میں خدا نو بھی اس ویلے میری رحمت نو ہی سرور آیا ہے جڑے 12 دن دے بھوکے معصوم بچے پچھوں بھوکے روندے چھوڑ کے محمد دی آواز تے لبیک آ کے چڑھے ویندے گھوڑیاں تے چڑھ کے جہاد کرن جا رہے ہیں والہاد یات ذبحن والموریات قدحن والمغیرات صبحن اللہ فاثرن به نقعا فوسطن به جمعا او میرے پاک پیغمبر تو پتہ نہیں خیال کریں خیال کیتا یا نہیں کیتا میں ڈاڈا دکھا ہے اس ویلے تیرے پیٹ دے بھکھیلیاں جواناں نو جڑے گھوڑیاں دیاں کنڈاں تے چڑھے ویندے گھوڑے کنڈو لانے زینا کئی نہیں کاٹھیاں کوئی نہیں تل جوگا بھی کپڑا مار کے کولو کوئی نہیں او سواریاں تے چڑھے بھوک بھی نال پچھو چیک دے اور بچے بھی اپنے چھوڑ کے لگے گئے پچھو روندیاں ہوئی بیویاں اپنی چھوڑ کے لگے گئے معصوم بچیاں دیاں چرچراٹاں چلاٹ نکلے ہوئے آپ ہی چھوڑ کے گئے اس ویلے دیکھیا میرا پیغمبر جڑے ویلے میں انہاں نو دیکھ رہا بھوکے وجود نال جڑے ویلے گھوڑیاں تے چڑھدے ویندے ہن آپس وچ تذکرے ویندے کریندے ہن تینوں تا پتہ کوئی نہیں تو آرڈر دتا جو وگ ونجو تیرے حکم دے اگوں مجال بھی نہیں انہاں دی جے اگے سر چھک ونجے نا اے مینوں پتہ ہی فل موریات قدرن ویندے تھنے ویندے ہن حالانکہ موت دے میدان وچ پے ویندے مگر وہ اتنے اڈیاں مار کے اپنے گھوڑیاں نو انج بھجائی ویندے انہاں دی ٹاپاں دے وچوں چمکار پہ نکل دل پکیاں زمیناں تے جڑے پور لگ دل شولے وچوں پہ اٹھی مل فل موریات قدرن والمغیرات صبح صبح سویرے بن کے انہاں مشرکاں تے قبر چٹاں دیاں وستیاں دے اوتے لوٹ مارن واسطے جا رہے ہیں حملہ کرنے واسطے جا رہے ہیں او میرا پیغمبر جڑے ویلے جنگ شروع ہو گئی ہے تو کوئی نہ ویکھن والا میں ویدا کلام تیرے ساتھیاں نو چپ کر کے ویکھ رہا ہوں فاوا فتن بھی جمع انہاں دے کول ہتھیار بھی کوئی نان کئی تلواراں دے ٹونڈان اگوں بڑیاں بڑیاں منجنیکن اگوں تلوار اگوں لشکر جرار اگوں سارا کچھ پیا ہے پر فاوا فتن بھی جمع اپنے گھوڑیاں نو اڈیاں مار کے دشمن دی اس فوج دے 8ویں چالے چ ون کے کھلوندے ہن فاوا فتن بھی جمع اللہ فاثرن به نقا توجہ ہے فاثرن به جڑے ویلے بھج دن ون کے گھمسان دی جنگ شروع ہوندی ہے اثرن به نقا جڑی دھوڑ نہ دے گھوڑیاں دیاں ٹاپاں نال بھردی ہے اس دھوڑ دے نا تو ہی قربان کر ساری دنیا دیاں فوجاں اثرن به نقا دھوڑ اٹھ دیے بھکھے ہیں پیٹ دی روح چلے ہوئے گھراں وچوں لٹے ہوئے وطناں دی روح کٹھے ہوئے پتراں دی روح پٹے ہوئے اپنے سارے
سارے جائیداد وچوں سارا کچھ ختم ہو گیا ہے، مگر وت بھی انج کر کے اڈیاں گھوڑے نو مریندے، معلوم ہوندا انہاں نوں اپنی زندگی دا تما کوئی نہیں۔ جے کوئی پوچھے آ جو کیویں آئے ودے ہو، اگوں جواب دیندے آن اخراج العباد من عبادت العباد الہ عبادت رب العباد۔ او یارو اسا بھوکے بھی آئے، گل چولے بھی کوئی نہیں، کپڑے بھی پھٹے ہوئے ہیں، وطنوں بے وطن بھی آئے۔ جے کوئی پوچھے تانوں کی پائے گیا ہے، کیوں نکلے ودے ہو، ایکو جواب دینے آئے اسا دنیا دے اندر ایو جہا بندہ کوئی نہیں ران دیونا جیڑا کہے بندے دی عبادت کرے، عبادت دے لائق اللہ ہے، اسا انجھے یار دی کڈ سجان کے اپنی جاناں برباد کر۔ اللہ اثر نہ بھی مکان دھوڑ ابھر دیے، یہی میرا محمد مینو دھوڑ پیاری لگتی ہے۔ یہ تو انہیں گھوڑیاں دیا قسم اللہ چاہیے، جہے گھوڑیاں دیا کنڈا تے چڑھے بیٹھے پتہ نہیں شان انہوں کا کتنا سی۔ یہ تو صرف گھوڑیاں دیا ٹاپن، موحدین تے مجاہدین توحید دی اشاعت کرن والے، اشاعت توحید و سنت، محمد دی سنت اور اللہ دی توحید دی اشاعت کرنے والے دے گھوڑیاں دیا ٹاپاں دا مقام ہے، خدا جانے انہوں دی کنڈ تے بیٹھن والے مجاہدین کا کتنا مقام۔ اللہ اللہ او ازمائشاں آئیاں جس دی مثال تے نظیر نہیں ملتی۔ ایک ازمائش اسلام قبول کرنے والوں صرف یہ کچھ نہیں، لا الہ تیری میری کار کو بندہ پھڈا پڑیا چا تو کہ مشہور ہو گیا کلمہ گو مسلمان، کہ زنا کرے تائیں کلمہ گو مسلمان، چوری کرے تائیں کلمہ، یہ کلمے دی گو بتی ہوئی ہے نا جڑی ایڈی مضبوط ہے کہ نہیں ٹوٹ دی، کلمے والوں بکواس کرے تائیں کلمہ گو مسلمان۔ جتنے جرم کر کے کوئی آوے مولوی کو فتوا لانے کر کرے نا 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 یار آخر کلمہ گو تھا، انہوں اج بھی دیکھ لیا کرو، قرآن دی نص قطعی دے خلاف کرے سن، رسول پاک دی حدیث دے خلاف کرن، اپنا کردار پھیڑا بنانے، کوئی آخر نہ تو کافر ہے یا مشرک، نا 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 یار یہ کلمہ اگو آخو نا گو، یہ اگو جڑی اے لئی کھلی او گو نن او کلمہ پرو ہن، اپنے وجود دے انگ انگ وچ پرویا ہے کلمہ، لو لو وچ کھبایا ہے کلمہ، ایک انگے انگے دے وچ ٹھسایا ہے کلمہ، اج کر کے چھکایا ہے کہ خدا آپ بھی سیدھے چلن تے خدا نال شریک کرن والےاں نو برداشت ہی تے ادا تا موقع لگے تے توحیدیاں دے خلاف مشرکاں نال گٹھ جوڑ کریندا ہے کہ نہیں کریندا؟ اجن آدھا کافر ہندوستان دا دن اے نہیں بے ایمان، یہ اجنی کلمے گو مسلمان ہے۔ ہاں جی سب تو پہلا مرحلہ جدا اسلام دی ابتدا ہوئی، جو اسلام چایا وہ مصیبت دیا بھٹیاں چوں سلگ سلگ کے تڑپ تڑپ کے بلہک بلہک کے سسک سسک کے ہو کے زندہ ہویا، عشق دی بھٹی دے اندر کندن ہو کے نکلیا، جس واسطے اللہ فرمایا ان آمنو بمثل ما آمنتم بہ فقد اہتدوا۔ او سنو میرے محمد دے ساتھیو، اج دے بعد قانون تھی گیا، جیڑا کوئی قانون چنگا سمجھے سی انہاں دا ایمان قبول کرے سا، جے تواڈے نال کوئی ویر رکھی کتے طرح بھونک کے مر تا سکدا ہے، ایمان کدے بھی نصیب نہ ہو۔ اللہ کرے محمد کریم دے ہر صحابی تے ساتھی نال ہر مسلمان نو محبت پیدا ہو۔ دوسرا مرحلہ آزمائش کا اس وقت آیا ہے جب محمد الرسول اللہ کی وفات ہوئی، بلے بلے بجھے تیر لگے، اتنے مسائل کہ پچھلیاں مصیبتیں بھول گئی صحابہ کرام، آخر ہائے اوے مصیبتاں دوئی واری آ ونجن ہاں پر محمد کریم دی جدائی گوارا نہ ہو۔ اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے ظاہری وجود تے ہاں، اتھے روح تے حملہ ہویا، اتھے جسم تے حملہ ہوندا ہاں، پہلو جسم پیڑ ہوندا تے پھر روح پیڑ ہوندا۔ محمد دی وفات تے موت دے ویلے کھدیو حملہ تے پیر بھی روح تے لگا، روح دکھے، روح مجھی گئے، روح اداس ہو گئے، روح خب تے چاہ گئے، روح غصے چاہ گئے، روح بے ہوشیاں چاہ گئے، جسماں دے اوتے چھالے ہو گئے، مصیبتاں دے پرنالے وہ پئے، حتیٰ کہ محمد کریم دے بہت نیڑے رہن والے صحابہ
کرام بھی انہوں نے بھی منیا اس بات نو کہ اللہ پاک نہ بچائندا تے ساڈا ایمان اتھے کدے بچ نہ سکتا اللہ، مگر بے دین لوگوں نے دوہاں مرحلے نو ونجا دیتا ہے۔ پہلا مرحلہ جڑا ہا اس نو بھی بگاڑن دی کوشش کیتی، صحابہ تے اعتراض، آل رسول تے اعتراض، ازواج رسول تے اعتراض، صوفی صاحب دی مار کھتی ہے ہر قسم دے اعتراض کیتے ہیں، کسی نہ کسی انداز نال انہاں نو بدنام کرو۔ دوسرا مرحلہ محمد کریم دی وفات دا، جتھے صحابہ کرام او کشتہ ہو کے بچھی چ کندر ہو کے نکلے، اتھے انہاں دی آزمائش آئی، اتھے انہاں دا امتحان ہا، اتھے انہاں دا پوشیدہ امتحان ہا کہ ساری برکات تے خیرات جس شخص دے ذریعے تانوں نصیب ہوئیے اج ہزاراں من مٹی دے تلے دفن کیتا جائے گا، اور فرض دفن کرنا، فرض کفن دینا، فرض دفن کرنا، فرض جنازہ پڑھنا، فرض تعزیت کرنا اج پوری دنیا دے منہ تو لکایا چھپایا جا رہا ہے۔ اس جیسا مقام، اس جیسا اندو، اس جیسی مصیبت، اس جیسا فتنہ، اس جیسا اضطراب، اس آزمائش دا اس وقت آیا ہے جدو محمد الرسول اللہ کی وفات ہوئی، بلے بلے بجھے تیر لگے، کتنے مسائب کہ پچھلیاں مصیبتیں کھول گئی صحابہ کرام، آخر ہائے اوے مصیبتاں دوئی واری آ ونجن ہاں پر محمد کریم دی جدائی گوارا نہ ہو سکے۔ اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے بھی ایمان دا امتحان ہاں، اتھے ظاہری وجود تے ہاں، اتھے روح تے حملہ ہویا، اتھے جسم تے حملہ ہوندا ہاں، پہلو جسم پیڑ ہوندا تے پھر روح پیڑ ہوندا۔ محمد دی وفات تے موت دے ویلے کدے حملہ تے پیڑ بھی روح تے لگا، روح دکھے، روح مٹھی گئے، روح اداس ہو گئے، روح خب تے چاہ گئے، روح غصے چاہ گئے، روح بے ہوشیاں چاہ گئے، جسم دے اوتے چھالے ہو گئے، مصیبتاں دے پرنالے وہے پئے، حتیٰ کہ محمد کریم دے بہت نیڑے رہن والے صحابہ کرام بھی انہوں نے بھی منیا اس بات نو کہ اللہ پاک نہ بچائندا کہ ساڈا ایمان اتھے کدے بچ نہ سکتا اللہ، مگر بے دین لوگوں نے دوہاں مرحلے نو ونجا دیتا۔ پہلا مرحلہ جڑا ہا اس نو بھی بگاڑن دی کوشش کیتی، صحابہ تے اعتراض، آل رسول تے اعتراض، ازواج رسول تے اعتراض، صوفی صاحب دی مار کھتی ہے ہر قسم دے اعتراض کیتے ہیں، کسی نہ کسی انداز نال انہاں نو بدنام کرو۔ دوسرا مرحلہ محمد کریم دی وفات دا، جتھے صحابہ کرام او کشتہ ہو کے بھٹھی چ کندر ہو کے نکلے، اتھے انہاں دی آزمائش آئی، اتھے انہاں دا امتحان ہا، اتھے انہاں دا پوشیدہ امتحان ہا کہ ساری برکات تے خیرات جس شخص دے ذریعے تانوں نصیب ہوئیے اج ہزاراں من مٹی دے تلے دفن کیتا جائے گا، اور فرض دفن کرنا، فرض کفن دینا، فرض دفن کرنا، فرض جنازہ پڑھنا، فرض تعزیت کرنا آج جو پوری دنیا کے منہ تو لکایا چھپایا جا رہا ہے۔ اس جیسا مقام، اس جیسا اندو، اس جیسی مصیبت، اس جیسا فتنہ، اس جیسا اضطراب، اس جیسا انقلاب اور کوئی نہیں۔ اتھے تا ساری برکات دا مرکز دنیا تو چاہ رہا ہے، اتھے تا اللہ دے ہر انعام دا منبع دنیا تو جا رہا ہے، اتھے تا اللہ دے پیغام، اللہ دیا تسلیاں، اللہ دیا تجلیاں، اللہ دیا تعلیاں، اللہ دے کمال، اللہ دے جمال، اللہ دی حداقت، اللہ دی نزاکت، اللہ دی فلالت، اللہ دی ریاضت، اللہ دا مقام، اللہ دا منصب، اللہ دا جلال، اللہ دی شوکت، اللہ دی صدارت، اللہ دی قوت دے پیغام دسن والا محمد ہمیشہ واسطے دنیا تو منہ لکا رہا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے فوج ایسی دیتی کہ سب کچھ برداشت کر گئے مگر ایمان متزلزل نہ ہو سکے۔ اندازہ تو لگاؤ کہ حال ہو گیا مارکے کا، موت ہوئی پئی، وفات بولو منیندے ہو؟ اچھا درود شریف پڑھو۔ دونوں مرحلے بہت کٹھن، جدو وفات ہو گئی حضرت عمر اٹھے کھڑا، وہ دن میرا دل ہی نہیں گوارا کردا جو محمد کریم تیری بولو۔ بخاری شریف حدیث ہے، قسم چاہ کر دین واللہ ہے مینو خدا دی قسم ہے
میرا دل منیندا ہی نہیں کہ ایسا جیندے ہوا ہے تے محمد تے کیا ونجے، دل بھی نہیں من ایسا کیا کہنے کا من قال ان محمدن ماتا فاضربوہ کا، جڑا بندہ اکسی محمد جی فوت ہو گئے، اضربو بولو انہوں کا میں وہی گردن مار دیاں گا، تلوار ہوے عمر دے ہاتھ وچ، عمر او جیندیاں گرجاں تے چمکاں تے، اللہ دا قرآن بھی عاشق، اللہ دا آسمان بھی عاشق، جیندی زبان دے ہلن تے اللہ دا عرش بھی ہل پوے، جنوں سامنے کھلار کے محمد کریم آکھے انت لسان من اللہ، او اللہ دی جیب پھیکائی تیری زبان، جہلے تو زمین تو ہلینا ہے عرش برین تو اللہ قرآن ہلا دینا ہے۔ چوتری مقام ایسے جتھے حضرت عمر دی زبان زمین تے ہلی، اتو عرش جنان اللہ پاک نے قرآن بھیج کے ہلا دیتا ہے۔ جہدیاں تسجدیاں گلاں کوڑیاں اللہ ہی نہیں ہون دیندا، او عمر اتنی مصیبت لگی ہے، اتنا دھچکا لگا ہے، اتنا دڑکا آیا ہے، اتنا روح دے اتے سٹ لگی ہے، جو آتا ہے اللہ دی قسم ہے میرا تے ارادہ بھی یو آئی جو محمد کریم ساتھوں پہلے کدے موت نہیں آندی، یہی شاہ رسول اللہ یود بیرونا، میں تے قسم چاہ کے آتا مینو اللہ دی قسم ہے میرا ارادہ تے یو آئی کہ یہی سو آخو جیندہ راسی کون محمد رسول اللہ جیندہ راسی تے کہلے فوت سی جد بیرونا، جڑے اسا سارے مر ویسائیں اپنے ہتھاں نال سانو پور تے دفنا کھن سی تاں موت آئی تا سی، ورنہ میرا تا دل بھی نہیں منیندا کہ ساڈے اسا جیندے ہوئیے تے اللہ پاک جدائی پا دے ساڈے تے محمد وچ، ایک اللہ دی قسم ہے بالکل نہیں واللہ اللہ دی قسم ہے میرے دل جی یا گل آئی پئی، اس واسطے کھلو گئے تلوار لے کے آنکھیں لگے اے موت نہیں ہے اتو دی وشی معلوم ہوندی ہے، ہو سکدا ہے روحانی معراج ہویا ہوئے آپ نیند وچ پئے ہون تے روح بیشتے برین ٹر گیا ہوئے، اے کیویں ہو سکدا ہے اساں جیندے ودے ہوئیں اجر توڑی منافقاں دے نال نبٹنا باقی ہے، اجر توڑی ظالماں فلاویاں نال نبٹنا تے ہونے اللہ دے پاک پیغمبر فوت ہو ونجے اے گل طبیعت نہیں گوارا کردی، من قال ان محمدن قد ماتا فقد اضربونو کا، جڑا بندہ آکسی محمد مر گئے محمد دے اوتے موت آ گئی ہے، تساں آکھی رکھیا کرو صلی اللہ علیہ وسلم محمد دے اوتے موت آ گئی ہے، محمد دے اوتے وفات آ گئی ہے، اضربونو کا میں دی گردن مار دیاں گا۔ سورے صحابہ کرام ٹھٹھرے بیٹھے ہیں تلوار لہرا لے آئے، جبیں تے بل ہے نگاہ شوق آستین چڑی، خدا خیر کرے قاتل کو اضطراب ہے آج، کمبدا بھی نال کھلائے سرخ اکھی بھی نال ہو گئی رد جین بھی اتنا اٹھے رہا ہے، خون بھی چہرے پہ ٹپکدا پیا ہے، کندھار دے انار والیاں حیرتاں بنیاں کھلیاں رخساراں تے، تلوار ہاتھ دے اندر ہے، ہاتھ لہراندا پیا ہے جویں کوئی کہنوں الٹیمیٹم تے وارننگ چیلنج دیندا ہے، آ اٹھی تا صحیح بلا ذرا سر تا کٹ جڑا تھا جو محمد مر گیا ہے میں اودی دن بھلا رہن دینا کہ نہیں، سارے دے سارے صحابہ کرام چپ کر کے بیٹھے سوچیندے بیٹھے، ہو سکدا ہے ہنیا ہوش ٹھکانے تے آ ونجے مگر جواب کوئی نہیں پہ دیندا، تاں جو صدیق اکبر مقام صلح کولوں اپنے کھیت نو پھیرا مارن گیا، محمد کریم اجازت دتی آئی ون تک کھیتی دا تا پتہ کر رہا، ادو پھلو اپنے کھیت نو پھیرا مارن گیا، محمد کریم اجازت دتی آئی ون تک کھیتی دا تا پتہ کر رہا، ادو پھیرا مار کے اپنی ڈھوک تو آندے پین واپس آندے، تاں جو مائی صاحب آخیا جلدی ون ابا جی جلدی ون جلدی آ اتنے تو بڑا رفڑ پیا کھلوتا ہی، محمد رسول اللہ دا چہتا ساتھی صدیق اکبر چلا آیا ہے، تھنیو چٹی چادر دے اندر لپیٹے ہوئے محمد رسول اللہ، تو آ کے چادر لہا کے متھے تو بوسا دے کے آدھا تب تحین و میتا، او میرا محمد کریم تو تا جیندیاں بھی پا کے جے ہن موت آ گئی ہے تاں بھی پا کے، پلیتیاں تے نجاستاں تا تیرے نیڑے ہی نہیں آ سکدیاں، پر موت ہی ہو جائیے، ان اللہ
ان الموت التي قد كتبها الله لك فقد متها، پر موت کو لو کوئی چھٹ بھی نہیں سکتا. تو جیندے ہی پا کے، تو مویا ہی پا کے، سارا کچھ پا کے، مگر موت ہی ہو جائیے. پاکاں تیری آ ویندی ہے، چھوٹیاں تیری آ ویندی ہے. او موت جڑی اللہ ہر بندے واسطے لکھی ہوئی ہے، دو دو واری کہے نہیں مرنا ہوندا، وہ موت تیرے تے آ گئی ہے. ہن قیامت توڑی تو موت چرانا ہے، نہ زندگی دوبارہ آونی تے نہ دوبارہ موت آونی ہے. ان اللہ لا یجمع علیک موتتین، دو موتاں تیرے تے جمع نہیں ہوندیاں. اے گلاں کر کے حضرت ابو عمر عبد الخطاب نو پتہ ہی کوئی نہیں جو کوئی گلاں کریندا کھلا ہے کہ نہیں. اوتھے اعلان کر کے آندا ہے، دنیا نو پتہ لگ ویندا ہے. حضرت صدیق اکبر جڑے صدیق اکبر دی سرحد نبوت دے نال لگدی ہے، نبی جاتی پائے تے صدیق دی جھگی تے نظر ویندیاں. جے صدیق جاتی پائے تے محمد کریم دے جھگے تے نظر ویندی ہے. جنہاں دے وچ کیڑی دی وچھڑی کوئی نہیں، ایک نال دعا نہیں وچھڑدا. او جڑیاں گلاں تے تقریراں کھلا کریندا ہے او کدے سٹ گٹن دیاں نہیں. اس واسطے نتیجہ کہ نکلدا ہے آندے حضرت عمر اپنی تبلیغ کر رہے ہیں، من قال ان محمد قد مات ضربونوں کا. حضرت صدیق اکبر آ کے دین ایھا رجل اللہ رسول کا ٹھہر ونجو بندہ، ہوش کر، ذلیل نہ بن. اسلام تو پہلے اور میاں جے تے تیرا مقام کفر دے اندر آئی اس ویل تا بڑا بہادر ہونا ہے کہ ہن اسلام لے آیا ہے. ایڈا کمزور ہویا کھلا ہے جو موت جئی چیز دا انکار کھلا کرنا ہے. اے موت ہی ہو جائیے، ایو تا بندے تے خدا دے اندر فرق ہے. او دے نیڑے موت نہیں آ سکدی، سوا اللہ دے ہور کوئی موت کولو بچ نہیں سکدا. اے کیڑیاں پھٹیاں گلاں کرنا ہے. اللہ رسل کا ایو الرجل، خیال کر عمر، خیال کر. مگر عمر نو پتہ کوئی نہیں پیا لگدا. حضرت ابو بکر صدیق کھلو کے آدا ہے ما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات اللہ افإن مات او قتل انقلبتم على عقبيه فلن يضر الله شيئا. اللہ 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 دا پاک پیغمبر دا ساتھی آتا ہے. او لوگو اللہ پاک دے پیغمبر نو پیغمبر سمجھو، خدا نہ سمجھو. جویں عمر دی گلاں وچ معلوم پیا ہوندا ہے اے تا او کلمے کھلا بولیندا ہے جویں خدا سمجھن والے بولندے. اینو چاہیدا ہے کہ محمد نو محمد سمجھے. اللہ پاک تا قرآن وچ آکھیا ہے محمد کوئی خدا نہیں، یا خدا دے نور وچ نور نہیں جدا ہویا ہویا، یا اللہ نال وعدہ نہیں ہویا ہویا. اللہ اے نہیں آکھیا جو میں جیندا رہا سا تے تیرے اوتے موت نہ سی. نہیں نہیں او لوگو ان محمدن قد مات. محمد کیا ہو گیا ہے؟ ماتا. بولو کیا تھی گیا ہے؟ مات دا معنی فوت ہوندا ہے کہ موت ہوندا ہے؟ ان محمدن قد مات. دیکھیا ادو عزت اتنی محمد دی، جان دے رہا ہے مگر محمد نالوں پیچھا ہٹنا. مگر جتھے خدا دی توحید دا معاملہ ہے اتنے لفظ کیڑا کرنا کر کے بولے ان محمدن قد مات. موت آ گئی ہے محمد تے. آیاتا تو آیاتا پیا پڑھتا ہے، تلاوت تو تلاوت کیتی جاندہ ہے تا جو حضرت عمر دی لوگاں توجہ ہٹا کیتی. صدیق اکبر در توجہ تھی گئی. حضرت عمر جڑے ویلے ویکھیا لوگ تم ادھر بیٹھے ہی نہیں پئے، اس ویلے انہاں بھی ویکھیا ادوں آواز کیڑی پئی آندی ہے. ویکھیا تا وہ کھلوتا ہے جیندے سر دے اوتے ہاتھ رکھ کے، جیندے موٹیاں تے ہاتھ رکھ کے محمد ٹردا ہوندا. صدیق اکبر جینوں محمد کریم آتا او میری سجی اکھو صدیقا، او تو میرا سجا بازو ہے صدیق. مینو اللہ دی قسم ہے اللہ پاک جے وہی نازل نہ کرے جڑے کام وچ مشورہ تیتھوں نہ لواں میں محمد نو تسلی نہیں. صدیق اکبر دی تقریر سنی، جے سنی تو یقین ہو گیا. دے بھار ٹھہے پیا، کون کھلو نہیں سکیا. ساڈے ارادے تک کچھ جان مگر اس اللہ اکبر دے ارادے ہو رہے، ساڈے ارادے نال کچھ نہیں بنتا. اللہ رحمت صدیق تے جے اے آیات تلاوت نہ کردا تے مینوں تو خیال ہی کوئی نہیں جو اے آیات قرآن وچ نازل ہوئیں کہ کوئی. اللہ پاک نے پاک پیغمبر فرمایا انا بننا علیہ صحبتن و مالل ابو بکر. او لوگو ساری کائنات چوں بڑا احسان میرے اوتے جے کر تیرے احسان دا بدلہ میں نہیں لہا سکیا. او ایک ہے بندے دا، او ابو بکر صدیق دا احسان ہے. میں تو بڑا زور لایا ہے موقع فاتو دے میرے کولو احسان دے بدلے نہیں دے پائے. دن قیامت دا ہونا ہے اللہ پاک سڑ کے آتی او صدیق اکبر آ میرے محمد تے جڑے احسان کیتے ہوئے نہیں میرا محمد
محمد تو نہیں لا سکیا، میں تینوں لپاں بھر بھر کے دینا تاکہ بدلہ پورا ہو۔ اللہ صدیق اکبر تبلیغ کی دسیا ہے، رحمت کا بدل بن کے دسیا ہے، کائنات نو دسیا ہے۔ اس ویلے حضرت عمر دل چ رٹیا ہے، پھر کدوے دیارے ممبر تے چڑھ کے اللہ دا بندہ ہی وجیا ہے۔ حضرت عمر آفادا ہے فارس تو انہو قد ماتا، اللہ بھلا کرے ابو بکر دا مینوں ڈھاندے ہوئے نو بچا لے آئے سو، مینوں ہوش بھی کوئی نہیں، میرا اس پاسے خیال بھی کوئی نہیں، اللہ مہربانی کرے ابو بکر تے اج تے میرے اوتے ہی بڑا احسان کیتا ہے اللہ، محمد تے بھی احسان آن، صدیق اکبر دے، محمد کریم دے، عمر بھی منیندا پیا ہے، اے دا ہی بڑا احسان ہے، جے اے اج تبلیغ نہ کرے دا تے میں بھی ٹھٹھا ہم تے سوچیا نہ لبا۔ اللہ ام ہانی، اللہ حضرت ام ہانی دیے لو کانت الدنیا تدوم لواحد، لو کانت الدنیا تدوم لواحد لما مات خیر المرسلین محمد، یہ دنیا چ کہے ایک نو بھی زندہ رہن دے ویا اللہ تے میرا محمد خیر المرسلین کدے موت دے پیٹ وچ نہ آویا۔ دعا اٹھیندا ہے لو کانت الدنیا، لو کان فی الدنیا لأحد بقاؤہ لکان فیہ رسول اللہ مخلدا، یہ کہے ایک نو بھی دنیا دے اندر دنیا دی جسمانی زندگی نال زندہ ہمیشہ رہن دی اجازت ہوندی تا اللہ دی قسم ہے محمد کریم تے کدے موت نہ آندی، پر جدوں محمد کریم تے موت آ گئی ہے 1500 سال پے ہوندے مٹی دے اندر دفن نہیں طرح وجود بھاوے محفوظ ہے مگر مٹی چوں باہر نکلن دی اجازت کوئی نہیں، تا ہور کون مائی دلال ہے جڑا اللہ دے پاک اس قانون دے کولوں سر موڑ سکے۔ کیوں جی مصیبت آئی ہے، حضرت عمر لکھ دے حضرت عثمان کولوں، مسلم شریف حدیث نے توجہ ہے۔ کتنے بجے جمعہ پڑھتے ہو؟ پونے 2 کے 2:15 ہے جی مار کے مرضی ہوئے 2:30 بجے پڑھائیں تو جھولی والے شو پیسے تو دیو چلو پرسائیں تو 2:30 بجے، وہ میرے واسطے نہیں وجہ پنڈا مسیح واسطے۔ اللہ توجہ ہے۔ حضرت عمر لنگ دن حضرت عثمان دے کولوں فادن السلام علیکم، سلام علیکم، وہ اگوں جواب نہیں دیں دے، وقت دن سلام علیکم جواب، وقت دن السلام علیکم جواب، وہ سدھے لگے گئے سپریم کورٹ اسلام دی عدالت عالیہ وچ خلیفۃ رسول اللہ امام الخلق علی الاطلاق بعد رسول اللہ صدیق اکبر دی عدالت ون کے روون کھڑ گیا حضرت عمر، صدیق اکبر اٹھی کھلن تاکہ معانقہ کیتا نے داہی تو بوسا لیا نے قاتل مینوں دستا صحیح معیوب کی کا کدائی نہ روے میرا پھرا عمر، کہے تینوں اج روایا ہے۔ حضرت عمر دل بھائی صاحب کوئی انصاف نہیں، محمد کریم زندہ رہ گئے، گلکڑیاں تے جفیاں پا کے ٹردے رہ گئے ہیں، جی اج اکھی نو ٹیندے گئے، زمین تے دفن تھیندے گئے، جدا ہو گئے، دل اتنے پھٹ ٹوٹ گئے، یارو ایڈا ظلم گر کی خدا دی، میں 3 واری السلام علیکم آخیا کینو حضرت عثمان نو تے مینوں جواب کوئی نہیں دیتا، ایک ایڈا ظلم اے کوئی وپار ہے، جیندے رہے ونجن محمد کریم تے جفیاں پا کے ترائیں، جے دنیا تو ٹر ونجن تے ایڈا ظلم جو میں یارو سلام ہی دیواں تے مینوں جواب کوئی نہ ملے۔ حضرت صدیق اکبر عدالت چھوڑ دیتی، آدھن ترو چلیے کتنے عثمان بیٹھا ہے کہ فلانی جگہ تے کلا بیٹھا ہے، سونج در جنگل در منہ کر کے بیٹھا ہے، روندا ہی بیٹھا ہے، اپنے خیال چ بیٹھا ہے تے میں اودی حیاتی تینوں دسا چھوڑا
اودیاں اکھاں بھی پھٹیاں پیاں، یعنی اکھ جھمکیندا بھی نہیں جھمکیندا بھی نہیں، چھپر اتوں جڑا تلے نہیں لایا دا بیٹھا تے آئے کہ خیال دے اندر تازہ تازہ محمد کریم دی وفات دا وقت، تیسرا چوتھا دن نے حال اے ہو گیا عثمان دا جو پتہ ہی اپنا کوئی نہیں جو کیڑی جگہ تے بیٹھا ہے، ایو جی مصیبت انقلاب آیا ہے، ایو جی فتنہ تے اضطراب پہ آئے، حتیٰ کہ صحابہ کرام سوچندے آن یار ہوے پہلیاں مصیبت تا ونجے نا پر محمد دی موت نال جدائی والی مصیبت شالا نظر نہ آیا سانو، نتیجہ کے نکلیا ہے تا پتہ لگا ہے صدیق اکبر اگوں لگا ہویا ہے، حضرت عمر نال لگے ہوئے بازو پھدی بدن ہاتھ پھد کے لائے آئے، صدیق اکبر حضرت عمر بن الخطاب دا اگوا کھلوتے حضرت عثمان دے انہی طرح وسو تے آبادی پیچھے آپ منہ ایڈے کیتی بیٹھا ہے جدے آبادی کوئی نہیں، نیر وند پین نیر دے اتنے آثار لگے ہوئے رو رو کے وہڑیاں پیاں کھلیاں رخساراں دے معلوم ہوندا نالیاں بن گئیاں رو رو کے داڑھی مبارک چپ کر کے ہنجو ڈھاندیاں پیاں برسات والے پرنالے طرح کڑ کڑ پئی ہوندی ہے، رم جھم لگی ہوئی چھن چھن موتیاں دی ڈھاندی پئی ہے، منہ وچوں لفظ کوئی نہیں کڈدا، اکھاں وچوں آنسو چپ کر کے واندیاں پیاں، انہی معلوم اللہ کونج نکھڑ ونجے کونجاں دی ڈار وچوں اور دن یہ لوگ تجربے والے چپ کر کے روندی ہے کرلاٹ نہیں گدی، مگر یہ تو محمد کریم دا ساتھی صحبت دی پھیٹ چڑھیا ہوا ہے، بھاوے دنیا دے ظلم چکیاں دے اندر آ کے پسی ونجے منہ وچوں لفظ نہیں کڈدا، خود اپنے پیغمبر دا جو حال آ سکا پتر جدا فوت ہویا محمد دا 17 مہینے دا ابراہیم جھول چ لائے کے بیٹھے ہوندے آن محمد کریم تے رو رو کے ہاتھ ہاتھ کے آتے آن چم کے مینوں بڑی خوشی ہے میری گدی سنبھالن والا ہی میرا پتر ابراہیم 17 مہینے ات گیا ہے، اللہ فرماندا ہے اے دھاگے زندگی دے میں توڑ دیواں، بیمار ہو ویندا ہے اپنی جھولی چ محمد کریم لائے کے بیٹھے تاں جو بیٹھے آ دن اللہ سائیاں مہربانی فرما تاں جو ویتیاں ویتیاں بچے دے متھے تے نظر گئی ہے محمد کریم دی اپنے پتر دے متھے دے اوتے اپنے بچے ابراہیم 17ویں مہینے جا رہا وہ متھے تے نظر گئی نظر ویندی ہے تے تاں دل وچ محسوس ہوندا شک نہیں بچدا کوئی نہیں میرا پتر، ہنجو ڈٹھیاں محمد کریم دیاں چپ کر کے ہنجو پیا سٹیندا ہے، داڑھی مبارک وچ ہوندی کلیے ہنجو ڈٹھیاں بچے دے متھے دے اوتے آندیاں یا ہنج محمد کریم دی معصوم بچے دے متھے تے جاندی ہے تے معصوم بچے دا روح عرش مولا دے ٹر ویندا ہے، اپنے ہتھاں تے لائے کے واپس دتا پتر اپنے نو اٹھائی دنیا دے سامنے آکھیا ہے العین تدمع والقلب یحزن ولا نقول ما یسخط الرب الا لا فراقک یا ابراہیم لمحزون، او ابراہیم میری اکھ تیرے غم وچ تا روندی راسی، دل میرا تیرے دکھ دا راسی، پر زبان میری چپ راسی، متا زبان نال کوئی لفظ بولنا تے میرا اللہ ناراض نہ ہوے، بے صبریاں دی لسٹ وچ مینوں شامل نہ کر دے، مکدی چکدی گل ہے پتہ نہیں کتنے زندگی دے ڈنگ باقی رہندے جے تھوڑی جیندا راسا تے پتر دا غم میں محمد نو نہیں بھول، چپ کر کے رو دیا آتا سکھاون والا محمد رسول اللہ، اس وقت جتنی مصیبتیں آ گئی عثمان ہی چپ کر کے روندا بیٹھا ہے، صدیق اکبر اگوں آ کے کھلوندا ہے نال حضرت عمر بھی، صدیق اکبر دن السلام علیکم، اگے حضرت عمر اتھوں لگ گیا کتنے سلام دیتے ہیں بولو، ہوں حضرت صدیق اکبر آتا ہے السلام علیکم، السلام علیکم، وعلیکم السلام یا خلیفۃ رسول اللہ، او اللہ دے رسول دے بعد ساری دنیا دے ایمان، وعلیکم السلام۔ حضرت صدیق اکبر آتے ایک گل نے حضرت عمر نال کئی ناراضگی ہے اکھے جی نہیں اکھے تائے باری جو آکھے السلام علیکم جواب کیوں نہیں دیتا، اکھے واللہ بلے بلے واللہ او مینوں اللہ دی قسم ما شعور تو مینوں پتہ بھی کوئی نہیں جو عمر لگیا ہے کہ کوئی، واللہ مینوں اللہ دی قسم ما شعور تو مینوں پتہ بھی کوئی نہیں، شعور بھی کوئی نہیں، مینوں احساس بھی کوئی نہیں کہ حضرت عمر اتوں لنگیا ہے کہ کوئی نہ، اکھے کی وجہ ہے، اکھے وجہ یہ توفلا نبیہ قبل ان نسألہ ان نجات ھذا الامر، او صدیق اکبر میں ایک وسواس دا شکار ہو گیا،
نبی کریم دی وفات دے بعد مینوں وسوسے شروع ہو گئے، مینوں اے خیال ہے یو جے خیال آ من جڑے دسن دے قابل بھی زبان چوں کڈن واسطے ہی دل نہیں آتا، تے میں تائیں بیٹھا بے ہوشی دے عالم وچ جو ہن نبی پاک تا فوت ہو گئے، نبی پاک اس دا علاج میں پوچھاں تاں کہندے کولوں پوچھاں، محمد کریم تا سن دے نہیں، جواب دیندے نہیں، قیامت توڑی ہٹ کے واپس آندے نہیں، بھاویں کوئی مرے تے بھاویں جیوے انہاں دی ہنجوں پوچھندے نہیں، قبل نسل و نجات آ گل امرے ہن تائی میں بیٹھا نہ محمد نے قیامت توڑی ہٹ کے آونا، نہ محمد کریم نے سننا، نہ محمد کریم نے جاننا، تے نہ مینوں جواب ملنا۔ اس ویلے کنڈ تھاپڑ کے آکھیا صدیق اکبر گھبرا نہیں، میں اگے دا پچھی ودا اے دا علاج محمد کو۔ تھوڑا فتنہ ہے، ہوش ٹھکانے سے بڑے بڑے لوگ ظلم و ستم کے گہوارے کے پھیٹ چڑھ رہے ہیں، دنیا ڈکا ڈولے سے بدنیا گر کسے پائندہ بودے ابو القاسم محمد زندہ بودے۔ حضرت سانت ہے واللہ اس میں ما ہوئی تو بے حالے کن اللہ بکی تو النبی محمدی۔ میں جدر بھی سننا کوئی دنیا تے فوت ہو گیا ہے مینوں رومن محمد تے آندا ہے اور کسے تے کوئی، میں آتا اللہ ساری کائنات تو میری مک ونجیا پر محمد کریم دا وچھوڑا مینوں نصیب نہ ہویا۔ اسے واسطے جے کوئی صحابی مرن تے آویا حضرت بلال پاسے پیا پرتے گئے یا پاک کروٹ بدلی اس تے پوچھن والے پوچھ دن کیوں بے قرار ہے؟ آکھے بے قرار تا تائیاں قدر دا غم لگا ہے جدر دا محمد کریم دی وفات نال وچھوڑا ہویا ہے، مگر اج بے قرار ہاں، اللہ کرے جلدی جند جان چھٹے الکل احبت محمد ویزبا توڑے محمد رسول اللہ دی کچہری چ وجنا نصیب۔ حضرت عثمان مظلوم 80 دل دا پانی جے دے اوتے بد کیتا ہے ظالما، توجہ ہے حضرت عثمان انہاں دے کول عبداللہ ابن سلام ویندا ہے، ویکھا ہے تے سلوار ہی نویں پائی بیٹھے، چولا کرتا بھی نواں پایا ہوا ہے، قرآن مصحف مقدس اگوں رکھ کے تلاوتاں پیا کریندا ہے۔ عبداللہ ابن سلام پوچھدا ہے اج کے گل ہے کدائیں تیاری کیتی بیٹھا ہے، نویں کپڑے پائی بیٹھا؟ آدا ہے بھائی جان مینوں اللہ دی قسم ہے 21واں دن نے سانو اج پانی نہیں ملیا، اڑوس پڑوس تے قرب و جوار دے لوگ جب پانی دی مشکی دے بھر کے ساڈے توڑی پہنچاون دی کوشش کریں دل، ظالم سبائی تے شور جی تیر مار کے مشکی دے پھاڑ دیں دل، پانی رستے دے اندر وٹی ویندا ہے ختم ہو ویندا ہے۔ مگر اج ایک مینوں خوشی ہے یا خوشی اس دیاڑے ہوئی آئی جدا میں اسلام قبول کر کے محمد دے ہاتھ میں چت دیتا ہے، یا اج خوشی پئی ہوندی ہے اس تو پیچھے مینوں خوشی نصیب نہیں ہوئی۔ اکھے کہ خوشی اج کہ مینوں خوشی نہیں معلوم ہوندا ہے رات مینوں اللہ پاک نے محمد دی زیارت کرائی ہے، اللہ دے پاک پیغمبر دی زبان چوں نکلدا ہے او عثمان آ تیری اللہ تیری انتظار پہ کرنے آئے بہشت برین دے اندر آ کٹھے رل کے جمعہ پڑھائے۔ مینوں خیال آندا ہے خواب جڑا نظر آیا ہے اللہ پاک اس نوں پورا کر دینا ہے، اس وقت میں نویں کپڑے پائے جو محمد دی کچہری چ ویندا پیا، اس وقت شہادت دے میری ہو وی ونے ناتا کھوتا تے بیٹھا ہواں، اللہ دی قسم ہے اتنی اسلام لے آون ویلے خوشی نہیں ہوئی جتنی اج محمد دی ملاقات واسطے خوشی ہے۔ اتنی مصیبت عظما اسلام دے اندر یا تا ابتدا وچ آئیے یا اخیر دے اندر آئیے جب محمد کریم دی وفات ہوئی ہے، کیوں جو محمد کریم دا ویکھنا بھی انہاں کولوں ختم ہو گیا، محمد کریم دی صحبت بھی ختم ہو گئی، محمد کریم دے مسئلے دسن دا ختم ہو گیا، محمد کریم دا دیدار ختم ہو گیا۔
مگر بے ایمانہ نے دہاں معائنے دے آ کے ٹھکرایا کہ کنا صحابہ کرام دی محنت نو ضائع کیتا ہے. انہاں آخیا منافق انصار ہے. دوبا ٹولا اٹھیا انہیں آخیا نہیں سن دے ہی ہے ان کے جان جیگ دے ہی ہر سال بلک پا کے صدر سنے بھی دیکھ لیں گے گٹی کہیں نہیں چیتی. حالانکہ اسلام میں 2 پوائنٹ رکھے ہیں. مومن آدمی دے ایمان دی کسوٹی بنایا ہے. ابتداء اسلام وچ مصائب بھی کہ محمد الرسول اللہ دی وفات بھی. سب تو پہلا کہ جان کش جان کا حادثہ فاجعہ اگر واقعہ ہویا ہے یا ایمان دائے یا وفات محمد جوان دائے. یہ 2 مقام ایسے جتھے کوئی نہ دوہا مقامات ڈٹ گیا ہے متزلزل نہیں ہویا. اللہ پاک صاف فرماتا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. تو اللہ پاک فرماتا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربکما تکذبان. او کائنات والے ہو 2 نعمتاں میں بنائی. ایک نعمت یہ ہے کہ دنیا جہان دا کوئی بندہ زندہ رہنا نہیں. ایک نعمت تو دوئی نعمت ہے یبقى کیا ہے اللہ پاک تے کدے فنا آنا نہیں. اللہ تو بغیر کوئی دنیا تے زندہ رہنا نہیں. ان دوئی چو ایک نعمت دا انکار بھی چا کرو تا کافر ہو جاؤ گے. فبأي آلاء ربکما تکذبان. آخر دعوانا الحمدللہ رب العالمین. جگلی تے کوہی دیا آنکھاں حجری تے شجری دیا آنکھاں لیلی نہاری دیا آنکھاں عرشی تے فرشی دیا آنکھاں ساری کائنات دیا آنکھاں تک تک کے انیاں کا ہو سکدیاں مگر کوئی اکھ اپنی اکھ نال انہوں معلوم کر سکتی نہیں. معلوم کر یہ نمبر تے مخلوق دا ہے تے او دا نمبر جڑا ہے وہ یدرک الابصار. او دا کمال ہے کہ کوئی اکھ ہوئے چاہے چھپی ہوئی چاہے لکی ہوئی چاہے ڈھکی ہوئی چاہے سامنے میدان چاہے پردیاں دی اوٹاں وچ چاہے اکھ لوٹی ہوئی چاہے اکھ انھی تے کانی چاہے اکھ لولی تے لنگڑی چاہے اکھ پیر دی چاہے اکھ نوری فرشتے دی چاہے اکھ کسے نبی ولی دی کوئی اکھ دی کائنات ایسی نہیں جیڑی اکھ اودیاں نظراں کولوں چک جائے. نظراں کولوں اس اکھ نو دا پتہ کوئی نہیں. اس اکھ نو اس کولوں کوئی پردہ کوئی نہیں. کی مطلب وہو اللطیف الخبیر. من لو لوگو ان 2 صفات کمال نال اللہ دی توحید آنی ہے. اے من لو لطیف بھی کلا لطیف بھی تے خبیر بھی. لطیف ہون وچ دا کوئی شریک نہیں تے خبیر ہون وچ بھی دا کوئی شریک نہیں. لطیف ہے کیوں لطیف لا تدرکہ الابصار. ایڈا لطیف ہے کہ میرے اشارہ تو زیادہ ہے پر آنکھوں نو ویکھ. بولو لطیف کی ہے لا تدرکہ الابصار. میرے اشارہ تو بھی زیادہ ہے پر ایڈا نیڑے ہے. اتنا نیڑے کہ وہ نظر آندا بھی کوئی نہیں. تے قانون ہے جویں کوئی زیادہ نیڑے آندا جاوے انہیں نظراں کو دور ہوندا جاندا ہے. اللہ کریم فرماندا ہے مینوں لطیف منو. اللہ نہ آخر تے آئی اقرب مگر لطیف کیوں استعمال کیتا ہے تاکہ لطیف دے معنی دے پاسے اشارہ ہو جاوے. موحد دے دل دیاں گہرائیاں دے اندر لطیف دے لطف تے مزے دیاں الفاظ پیدا ہو جان. کیوں اللہ کریم فرماندا ہے میں کلے کو لطیف منو. کیا مطلب اتنا خالد اتنا نیڑے کہ اتنا جتنا نیڑے آنے والا ہے اتنا غائب رہنے والا ہے. جتنا غائب رہنے والا ہے اتنا نظر نہ آنے والا ہے. جتنا نظر نہ آنے والا ہے لطیف لما یشاء اتنا لک لک کے سارے کام سنبھالنے والا ہے اکیلا اللہ پاک.
اپنے قرب نال اپنے خفیہ سازش نال اپنی باریک بینی نال اپنی خیبوبت نال سب کچھ کے باوجود لطیف ادا کم بھی لکیا چھپیا ادا ہاتھ بھی کسی نو کم کردا نظر نہ آئے کم کریندا او آپ مگر لوگ متھے لیندے کہ حضرت جی آپ اللہ کریم فرماندا نہیں کم اس نے کرنا ہے جس نو کوئی اکھ دیکھ نہیں سکتی وہ لطیف الخبیر لوگ چھپ کے خفیہ طور سے ایک کائنات کے اندر تصرف کر کے کم کرنے والا بھی وہ کلا ہے کہ کم کیوں کلا کرے گا الخبیر ذرا ذرا کائنات کی خبر بھی کلا رکھ سکتا ہے اور کوئی شریک تھوڑا جا کھولیے کوئی ارادہ ہے تو کھڑا کرو جناب کا کوئی خیال بڑے ٹھیک بن گئے لطیف کا مانا جان وہ بے مثال ہے وہ مثال ہی کوئی نہیں مثال تو اس لیے کائنات ہے اللہ کریم فرماتا ہے قرآن پاک کے ذریعے سمجھا میرا کرم دا لطف کا مانا یہ ہے کہ کم آپ کرنا کہ دکھا کے بھی کم خود کرنا کسی کے ذمے نہیں لگانا مگر ایڈا خلوص نال کے کسی نو کم کر دیا ویکھن دینا ہی فرشتہ بھی بچنا آئے نبی بھی بچ نہیں حتیٰ کہ فرشتے کا بگڑیا کام بھی میں آپ کرا پر نظر اس لو نبی کا بگڑیا کام بھی میں آپ کرا پر نظر اس لو ولی کا بگڑیا کام بھی میں آپ کرا پر اتنا لطیف کہ اس کی اکھ مینو کم کر دے لو دیکھ پہلی صفت لک چھپ کے کام آپ کرنا تے نظر بھی کسی نو کہ دوسری صفت الخبیر لکیاں چھپیاں چیزاں دی بھی خبر رکھنا کہ کس نے اللہ کریم فرماندے آدم اما ہوا تہاڈی دا جوڑا آپس وچ ملیا کہ ملیا جوڑا ملیا کچھ عرصے دے بعد لوگ تے کہندے دو دے جدوں دو مل جاویں تے ایک بن جاندا ہے دو مل جائیں اللہ فرماتا ہے میں دو نو ملا کے ایک نہیں بنایا بلکہ تیسرا ہی وچوں جوڑا ملے گا آدم تے حوا دا وچوں ایک پہلا جوڑا میں پیدا کیتا حوا دے پیٹ وچ بچی تے بچہ پہلے دا انہاں نوں تجربہ کوئی نہیں بھئی انج بھی ہونا ہے کہ نہیں ہونا بچی بچہ جدو پیدا ہو گئے ہوں لطیف دے لطف دیکھو اما ہوا اپنی جگہ پہ حیران ہے ہائے اللہ پتہ نہیں یہ چیز بلا نکلی پئی بابا آدم اپنی جگہ پہ حیران ہے ہائے اللہ پتہ نہیں یہ کہ یہ سردیاں پھونک دے پائے ہاں ہاں چی چی بابا دے تے چو چو کدے کچھ کدے کچھ کدے کچھ کدے کچھ حضرات دونوں گئے انہوں نے روچ نہ سگے نہ دی گل بچ اللہ فرماندا ہے پلے نہ پوے کسے دے کچھ اللہ کہیں فرماندا ہے وہ اپنی جگہ پہ حیران بچے اپنی جگہ پہ روئی جاون نالے یہ بھی پتہ کوئی نہیں تواڈے باپے آدم تے اما ہوا نو کہ کوئی بولیاں بول دے پین یا رون دے پین یا کوئی سکھ دیاں کوئی راگ پہ گاندے خوشی دیاں آوازاں نے یا غمی دیاں آوازاں لوگ کہندے گنگی دیاں رمضان ماں جاندی ہے اور اس سے ماں بھی نہیں بجھ سکی اپنے بچیاں دیاں رمضان باپ بھی نہیں بجھ سکیا اللہ فرماتا ہے کہ لطیف ہی کم کر سکتا ہے اور کسی دا کم کوئی نہیں فرشتے اپنی جگہ تے حیران تے پریشان فرشتیاں نے بھی تمالک تناسب کا سلسلہ اور جمن جمانا دا دی پوتر تے کے کھاوے ہے کوئی بھی نہ سلسلہ انہوں نے انج پتہ کوئی نہیں
کہ البتہ ناری جڑے ہیں جنات وہی دانا دیتے گئے ہیں تباہ کے برباد انہوں نے بھی اجے سلسلہ تعلق تناسل کا کوئی نہیں. اللہ اللہ اچھا چیت آ گیا ازمائش بھی بدلی جھٹی اما ہوا تے بہبے آدم تے انہاں ازمائش وچ آ گئے معصوم بچے تے بچی تے بچہ دا جوڑا پیدا ہو گیا. اما اپنی جگہ تے حیران ہو کے رو رہی ہے بابا شریف بھی اپنی جگہ تے حیران ہو کے رو رہا ہے. اللہ اللہ تے ماں دی حالت ہے کہ جدے پیٹ وچوں بچے تے بچہ نکلے وہ انہیں درد دے نال چورو چور ہو گئی ہے. پھر سراج دا منہ دیکھ کے آئی بیٹھی آخر جس مائی دے پیٹ وچوں بچہ آندا ہے اس مائی نو پتہ ہوندا کتنیاں تکلیفاں تے دکھاں دیاں بچیاں سلگدیاں وچ ہو کے میری جان تڑپدی نکلی. اللہ کریم فرماندا ہے اتنے حیران تے پریشان بیٹھے فرشتے اپنی جگہ تے حیران ہیں. خدا جانے کی گل ہے ماں اپنی جگہ تے حیران ہے باپ اپنی جگہ تے حیران ہے ساری کائنات حیران ہے. اللہ فرماندا ہے کہ مینوں تے پتہ ہے میں چونکہ لطیف الخبیر میں خبر بھی رکھدا ہاں کہ روندے پے یا راگ پہ گاندے کہ کیڑی وجہ تو یہ رو رہے. لطیف دیاں انہاں دا انتظام بھی میں اپنے ہتھاں نال کرنا ہے تے انج کر کے کرنا ہے کہ کسی دی اکھ میرے ہتھاں نو دیکھ میرے ہتھاں چلدیاں نو دیکھے کسی دی اکھ نہیں کہ خبیر بھی میں ہاں مینوں پتہ جڑی پر بچے رو رہے ہیں. اللہ پاک تے کم کے کیتا ہے مائی حضرت اما ہوا اپنے دردا دے اندر چورو چور ہو گئی پر اللہ کریم فرماندے نے اینو تے اپنی پیر تے درد ستار ہے بچیاں دی اینو کی پرواہ ہونی ہے. اللہ فرماندا میں اپنی رحمت محبت دیاں انہاں کوٹھیاں وچوں ایک چادر دا ٹوٹا اپنی رحمت دا لٹکا کے اما ہوا تہاڈی دے سینے تے چھاتی تے لا دتا. جدوں میری رحمت دے ٹکڑے آندے گئے انہوں اپنے درد بھول دے گئے تے بچے دے درد انہیں جلدی چاہ کے اس نے اپنی چھاتی نال لان کا ارادہ کیتا. ادو بچیا دیا رمزاں میں بجھ چکا مینو پتا کہ بچے ایک تے اس واسطے ہو رہے ہیں کہ سارے کو جہان پھس گیا ہے یہ جہان چ پہلے ہوں سا کہ دوسرا ساری غذا ختم ہو گئی ہے ہوں اصا بھوکے ہی مر رہے ہیں پر انہوں دیا بولیاں سمجھتا کوئی نہیں پیا. اللہ کریم فرماتا ہے میں انہوں دیا بولیاں سمجھ کے اپنے لطف دے نال اپنی خبر کے تقدس دے نال میں انسان و سامان کیتا اپنے درد بھول گئے تے معصوم بچیاں نو چاہ کے جھولی وچ پا لیا. جدوں جھولی وچ پایا ہن میں انہاں دی چھاتی دے اوتے اسی محبت دا چٹکا پیدا کیتا. مجبور ہو کے مائی صاحبہ اپنی چھاتی نال لا کے کھینچن لگی. اللہ فرماندا ہے میں بچیاں دے کان وچ پھونک دتا اوتے اپنی مجبوری تو تہاڈی محبت دی وجہ تو میرے نور رحمت دے تقدس دی لاج رکھنے دی وجہ تو وہ اپنی چھاتی نال تانوں لاون تے مجبور ہو گئی. وہ اپنی مجبوری تو تانوں چھاتی نال لا رہی ہے. میں تہاڈی مجبوری تو دو نہراں تے چھاتی دے بنا دینا جتھے تانوں نرم جہا ماس لگے اتنے ہوٹ ہلانا تہاڈا کم ہے کہ دو نہراں وگدیاں خالص دودھ نال پیٹ بھر دینا میں لطیف دا کم. بچیاں نے ہوٹاں نو حرکت دیتی بچیاں نے اپنے وجود وچ کوئی چنگت پیدا نہیں کی. اودیاں رمزاں اللہ کریم خود جان کے اپنے لطف دے نال اپنی خبر دے اندازے دے نال اپنے علم دے نال اللہ کریم نے کی کیتا جے بچیاں نے ہوٹ ہلائے اتلے تھلوے بول ہلائے شفے ہلائے ہوٹاں نو لباں نو حرکت دیتی. اللہ کریم فرماندے او ویکھ لائے او بچیا تیرا اندر ماں دے پیٹ وچ ایک رستہ غذا دا سی او جے میں کھو لیا تے تینوں ایک دے بدلے دو میں تے بنا کے دے دتی. وَهُوَ اللَّطِيفُ الْخَبِيرُ کیتا تے میں اپنے ہاتھ نال تیری اما دی چھاتی تے دکھ دیاں نہراں بہا دتیاں مگر چونکہ میں نظر نہیں آندا اس واسطے میرا چیتا تینوں بھول جاندا ہے تینوں پھر بھی قبراں لے یاد آندے تے میرے احساناں دا خیال دل وچ اس واسطے اپنے بچے نوں چھاتی نال لا کے بیٹھی ہے مائی آ گیا کتا کول کی آندا ہے کتا اس بچے دے باپ نو اشارہ کر دی توں کہ حق کے نہیں سن توں کیوں نہیں حقل دے دی اکھے مطلب دودھ سوک جائے کی سوک جائے جڑے لطیف نے اپنے لطف دیاں نظراں نال دودھ تیار کیتا ہے اتنا اس تے یقین نہیں جتنا کتے تے یقین ہے. جے کتے نو میں عقل دے دیتی تے دودھ میری چھاتی چوں
اللہ فرماندا ہے لا تدرکہ الابصار، کائنات کا طریقہ ہے جی چیز نظر نہ آئے او دا چیتا بھول جاندا ہے تے دل تو خیال اتر جاندا ہے میں تے جان کے اپنے لطف نال نظر نہیں آیا کیوں تاکہ یؤمنون بالغیب، تاکہ غیب نال ایمان دا پتہ بندیاں دا لگ جائے، مگر جو تو غیب نال ایمان نہیں رکھیا سامنے کتا آ گیا تے کہندا ہے حضرت صاحب دے دربار دا اینو حقل نہ پہ گئی انہیں کہ پچھو مندر والے حضرت ناراض ہو جان گے، حتیٰ کہ اپنے انج کر کے کتے نو حقل نہیں دیں گی اپنے خامد وال کر دی پہلے کتا بنا دیے ستو دے پھر انج کر کے سمجھے دیے کتے آپ کتے